گھر عثمان غنی دا ہے، بلوائیاں حملہ کیتا کہ اسی لڑنا ہے عثمان غنی نہیں شہید کرنا ہے، ساری گل اجے دساں گا، لیکن جڑا پہرا دار کھلوتا ہے ایک دا نام حسن ہے دوسرے دا نام حسین ہے، تے اے سنیاں دی کتاباں نہیں جی اگلی گل دی سمجھ آ گئی تاک سبحان اللہ، کتاباں پتریراں دیا کڑ کے وکھانا میری ذمہ داری ہے، تے جے سمجھ آ جاوے تے جملہ بن جا بھی جتھے حسن تے حسین کھلو کے پارا دیندے پہنے اس گھر نو سنی نہیں پوندا، سنی تو اس گھر دیا کتھن وی دوروں ویکھ کے سلام کردا رہندا ہے۔ اسلام سونا چلتا پیا سی، دور آ گیا حضرت عثمان غنی دا، آپ سونے بھی بڑے آئے، آپ سخی بھی بڑے آئے، تے آپ نرم دل بھی بڑے آئے، آپ لوگاں معاف کر چھڑ دے، آپ لوگاں چھڑ دین دے آئے، تے اس دا لوگاں نجائز فائدہ اٹھایا۔ سب تو پہلے جنہ فائدہ اٹھایا وہ سن یہودی، وہ کون سن؟ یہودی، اور اس یہودی دا نام ہے عبداللہ ابن سبا، عبداللہ ابن سبا، وہ یہودی ہے ایجنسی دا بندہ ہے، اس نے کلمہ پڑھیا تے بظاہر مسلمان بن گیا، وچوں کم اپنی ایجنسی یہودیاں دی دا کردا پیا سی، جے سمجھ آ گئی۔ عبداللہ ابن سبا، جس لڑکے دا دل کرے گوگل تے لکھے عبداللہ ابن سبا کون تھا اور کس کا تھا، کدھر کا تھا، ڈیٹا سارا سامنے موبائل دے ہوندے اتے آ جاوے۔ عبداللہ ابن سبا یہ وہ بندہ ہے جو یہودی سی، اور اس نے کلمہ پڑھ کے بظاہر اسلام دے ٹکڑے کرن واسطے اس نے کلمہ پڑھیا، اور اس نے اسلام دا روپ دار لیا، اے جی مسلمان بن گیا کہ میں جی مسلمان۔ اج میں پوسٹ پڑھتا پیا سی، چلو نہ جواب نہیں دینا، پھر تو انہاں بیچاری لڑتے ہیں، یعنی من میں سادی جی کر کے گل دس دینا، تسی گلاں کر دیو دوجے سنیاں نو، تے دوان پتہ کوئی نہیں بھی سنیاں نو بھی ساریاں ہوندیاں نے، میں ممبر تے بیٹھا یا میں گلاں کراں جے پتریر سو جاوے تو میں شاہ ہی نہیں، ساری رات سڑدا رہے گا، لیکن ساڈی ایسی تربیت نہیں، ساڈی تربیت زخمات مرم لانا ہے، مرچا سٹنا نہیں، جے سمجھ آئیے تاک سبحان اللہ نہیں، تے وال تے جاچا مڑ کیویں نہیں ہوندیاں سن۔ اگلا جملہ سو، اس نے کلمہ پڑھ لیا، انہوں نے اسلام دے خلاف پلاننگ شروع کر دی، انہوں نے سمجھ بڑی ہونی ہے۔ عمران نے ٹیل لا لیا، عمران خان تے ان دی یوتھ نے ٹیل لا لیا، ہلن دیتا ہے سائیاں، اے ہوندیاں ایجنسیاں جے سمجھ گل دی آ جائے، ہن کو جھنڈا لا کے کہ کم عمران خان کو سمجھ آئیے گل دی، اے ایجنسیاں نے جانے من تے اسڑے بھی آئیاں، جڑی میں دسدا پیا تینے مولویاں کو نہیں دسنا، کیونکہ اس واسطے پڑھنا پوندا، تے حضرت صاحب پڑھ سکدے، انہاں ادو سن کے دھن دا لانا، اور تسی آندے ہو جی سر بڑی اتھا لے گیا ہے، جس لئے فرشتے تیری اتھا کڈی نا سر، اور تینوں سے ساری سر آ جانی، میں دسدا پیا دل تے لکھ لئی۔ پیارے انہاں پہلی سازش کی تھی، انہاں ایک علاقے دے نا بندیاں نے آکھیا بھی تسی اپنا وزیر اعلیٰ بدلو، تہاڈا وزیر نہیں صحیح، انہاں کہا ٹھیک ہے بدل لینے، حاج دا سیزن آ گیا، او حضرت عثمان غنی کول جڑے نا صحابہ دی سفارش لے کے آ گئے کہ ساڈا وزیر اعلیٰ بدلو، آپ پھر بڑے نرم ہے، آپ نے فرمایا تے ٹھیک ہے تہاڈا نہیں پسند تے بدل دینا، کیڑا رکھنا جی؟ ہن تسی جملہ نوٹ کرنا ہے، انہاں کیا اسی جیڑا ابو بکر دا پتر علی دے گھر نہیں رہندا اون رکھنا ہے۔ اے سلیکشن بھی سازش تے آئی، مطلب بندے اور بھی ہیں، لیکن انہاں پتہ کن سلیکٹ کیتا ہے، پتر ابو بکر دا ہے تے رہندا مولا علی دے گھر ہے۔ ان دا بھی ڈیٹا سن لو، حضرت ابو بکر دنیا تو پردہ کر گئے، تے آپ دی بیوی حضرت اسماء بیوہ ہو گئیاں، آپ کو ابو بکر دا چھوٹا جا پتر آیا، اس نال میرے علی پاک نے نکاح فرما لیا، تے او بیوی اپنا پتر لے کے علی دے گھر آ گئی، اس نے پتر ادھا ہی پالیا جے سمجھ آ جاوے، شریکاں دے بچے تسی گھراں وچ رکھ لیندے ہو۔ میں ایک گل بھی غلط کراں تے میں ذمہ دار ہاں، تے ہر گل سنیاں نہیں لکھی، پتریراں لکھی جڑی دسدا پیا ہونا کو سبحان اللہ، یہ سنیاں نہیں لکھیا ہے، انہاں لکھیا ہے،
دکھان دا میں ذمہ دار نہج البلاغہ دے وچ مولا علی دا خطبہ ہے. مولا علی فرماندے نے محمد ابنی من صلب ابی بکر، اے پتر ابو بکر دا ہے لیکن ہونے پتر میرا ہے، جے سمجھ آ جاوے. انہاں کیا اسی آ لینا ہے، اسی یہی گورنر بنانا، اے ساڈا وزیر اعلیٰ بناؤ. حضرت عثمان نے فرمایا بلا لیا، بلا لیا اندر. حضرت عثمان غنی نے فرمایا کہ میں لکھدا پیا کہ جڑا اگلا وزیر اعلیٰ ہے وہ لے جاوے تے میں حضرت محمد بن ابو بکر نو خلیفہ بنا دیتا ہے. انہاں تے مہر لا دتی. جدوں وہ لیٹر دیتا انہوں نے کہا کہ لیٹر لے جا تے اے صبح اوتھے دیا جے، جا کے جدوں جاؤ تے او آ جان گے تسی اوتھے وزیر اعلیٰ بن جائے جے تے اپنے دین دی خدمت کرو نا. کہ جی ٹھیک. عبداللہ ابن سبا اوتھے آیا، اس حضرت عثمان غنی دی مہر چوری کر لی اور چوری کر کے نقلی بنوا لے. اصل در چھڑی تے نقل استعمال کی کیویں؟ انہاں ایک بندہ تیار کیتا، بندہ تیار کر کے تو انہاں خط لکھیا. خط دا متن سی کہ جویں اے ابو بکر دا پتر اوتھے اپڑے ان تو مار چھڑنا تے تو پرانے بندے ہی رہنا وزیر اعلیٰ، اے نویں وزیر اعلیٰ بنن دینا. انہاں میں نے بڑا تنگ کیتا سی، بندے نہیں صحیح، جویں اپڑے تسی مار دے. اتے او نقلی مہر لگ گئی. کی لگ گئی ہے؟ نقلی مہر حضرت عثمان دی ہے لیکن ہے نقلی. بندے آندے نے اصلی ہے. میں کہتا ہی نا مسئلہ جڑا ہے سانوں دا بھی پتہ ہے. مہر بن گئی نقلی. انہوں نے بندے نے دتا خط بھی تو خط لے جا تے قافلہ پنڈوں نکل گیا. تو جان کے نا گتیاں کرنیاں، گتیاں سمجھ دے بھئی کدی ایدے کدی ایدے کدی ایدے بورن تیرے تے شک پوے بھی یہ گھوڑے والا کون ہے. اون جا رہا سی پورا قافلہ سمیت فیملی دے. جدوں انہاں شک پیا تے انہاں کہا بھی یہ بندہ کون ہے ذرا چیک کرو. انہاں جدوں بندہ چیک کیتا تے بندہ تک گئی چاہندا کہ میں چیک ہوواں. بندہ تے پلانن جس لی کہ میں چیک ہوواں. انہاں چیک کیتا وچوں خط نکلیا، بندہ نس گیا. انہاں خط پڑھیا تو انہاں کہلا ویکھ لو سن پہلا گلدے پے نے بھی تسی اوتھے وزیر اعلیٰ بنو تے مگرو ساڈے مرن دے آڈر گلدے پے نے. صحیح دسیا جی. انہوں نے غصہ کو نہ لگنا کہ سانو گلیا بھی آپ نے تے سانو مار دے بھی مگرو آپ پے نے. او آ کے لڑ پے، او آ کے لڑ پے. او لڑے نے جڑے لڑاندے پے سن تانوں پتہ ہے او کون نے؟ او ہو رہا ہے او جڑے نے اوہی اسلام دے دشمن ہے جدوں اصل گل دی سمجھ آ جاوے. اور اسی یہودی ایک بندہ انہاں اگے کیتا ہے تے مگر او ڈھیر سارے آپے رل گئے جویں چمچے بندے. اسی بھی تواڈے نال آ، اسی بھی تواڈے نال آ. انہاں اے نوبت لے آندی کہ حضرت عثمان غنی دے گھر دا انہاں معاشرہ غلط سیزن سی اس لیے حج دا. سارے مسلمان حج تے گئے سن مکہ شریف. ایتھے سن چند بندے، مولا علی بھی ایتھے آئے، حسن تے حسین بھی ایتھے آئے. کچھ بندے اوتھے گئے نہ کچھ ایتھے سن. جدوں یہ مسئلہ انج ہویا حضرت عثمان غنی نے گورنر بلا لے سارے کہ میں کی کراں. مولا علی نے فرمایا بھی تسی یہ سارے بندے ساڈے حوالے کرو، تسی انہاں دا ہونا علاج کر چھڑنا. بھی یہ ہوندے کون نے تہاڈا مقابلہ کرن والے؟ میرے عثمان فرماندے نے علی میں نبی دے شہر وچ جنگ نہیں کرنی تے بڑا اپنی واسطے میں نہیں لڑنا، میں مر جانا قبول ہے. میں کسے مسلمان دا خون تے نہیں بہانا چاہتا. جے سمجھ آ گئی. فرمایا رسول دا شہر میری وجہ تو جنگ دا میدان بنے میں پسند کردا، باقی بھی کیا. جدوں نہ منی میرے مولا فرمایا پھر تسی انج نہ کیتا تو نہ تانوں شہید کر چھڑنا ہے. انہاں کہ شہید ہونا قبول ہے، نہ نبی دا شہر چھنا نہ نبی شہر جنگ کرنی ہے. میں اپنی جان دیا دیاں گا، جنگ نہیں کرنی تے چھڈ کے بھی نہیں جانا. میں مرنا تے ایتھے مرنا، میں پنڈ کو نہیں چھڈنا. پھر مولا علی نے اپنے دروازے تے پہرے دار بیٹھے بٹھا دیتے کہ چلو یہ تہاڈی سیکورٹی کرن گے، باقی پھر جویں تہاڈی مرضی ہے. ایتھے جملہ جڑا تسی محسوس کرنا ہے. ایک دن جدوں حضرت عثمان تک کیا کہ بوئے تے حسن کھلوتے نے نا، انہاں کہ حسن ہوئی نہیں کیتا سونیاں تو گھر ٹر. انہاں کہا نہیں من بابا، کہ انہاں کہا نہیں تسی گھر ٹر جاؤ. اگر میری وجہ تو محمد مصطفیٰ دی آل نو تکلیف آئے گی میں محمد مصطفیٰ نو کی منہ وکھاواں گا جیسا وجہ ہے. یہ لکھیا کتاباں وچ لیکن ورقہ پرتا جاندا. یہ ورقہ کی کر دیں؟ یہ ورقہ پرتا جاتا. تسی جدوں استاد آندا نا بھی انگریزی دا سوال لکھو یا پوری سمری لکھ کے دیو اور تسی لکھ کے درست وچ ہن غلطیاں تے ورقہ ہوا نال پرت جاوے.
تمہیں خوشی ہوندی یا سوڑ پوندی؟ یہ چھوڑا گل دی صحیح سمجھ آ گئی کہ شکر ہے تے جی اڈ جاوے تو جانا جی صحیح لکھیا سی استاد جی میں نوندی ہے ورکا اڈ گیا تو میں نوندی آئی تے جس لکھیا ہی صحیح ہوئے نا ان دا دل کرتا ہے کہ ورکا پدی جاوے تے میرا استاد سارا چیک کرے میں جو لکھیا ہی صحیح ہے جے سمجھ آ جاوے سنیاں دا عقیدہ ہے جتھو دلی چیک کر لے سنی ورکا نہیں پرتاوے گا سنی شروع تو لے کے اینڈ تک نبی دی ہر غلام نو سلام کردہ نظر آوے گا حضرت عثمان غنی شہید ہو گئے اور یہودیاں کر دیتے جنہ بظاہر کلمہ پڑھے اسی اپنے مطلب واسطے وہ سمجھ آئیے گا عثمان غنی دا پانی بند رہا 40 دن کتنے دن پورے شہر دا پانی انہاں دتا ہے تو سنو نا کہ شہر دے وچ ایک کھوہ ہے تو بھی یہودیاں دا آیا کہ وہ سارا ویچ کے خرید کے دیتا ہے تو عثمان غنی دیتا ہے جے سمجھ آ جاوے ان دیتے 40 دن پانی بند رہا تے پانی لے کے جاندے مولا علی ہے جے سمجھ آ جاوے تا کو سبحان اللہ پانی مولا علی لے کے جاندے تے کتاب سنیاں دی نہیں جدوں اگلی گل دی بھی سمجھ آ جاوے پانی مولا علی لے کے جاندے ہیں تے مولا علی نو بھی وہ بندے پانی نہ لے جان دیندے انہاں نے اتنا غلبہ مدینے شہر تے حاصل کر لیا سی اپنے بندے نال رلا کے سارے قصہ مختصر اتھے مسئلہ خراب ہو گیا حضرت عثمان غنی شہید ہو گئے ایتھے کچھ بدبخت اور بدباطن بندے مولا علی تے الزام لاندے کہ جڑے لڑن والا سی او تے مولا علی دے گھر وڈا ہو کے پڑے آئے مولا انہوں سمجھ آئے تھی میں کہا کنجرا انج دیاں گلاں نہیں کری دیاں جے سمجھ آئیے تاک سبحان اللہ میرے مولا تے گھر دے اتے پہرے دار کھلار کے گل سمجھ آئیے میں نبی دا غلام ہاں تواڈے ورگا نہیں جے سمجھ آئیے تاک سبحان اللہ اور میں کیا کبڑیا 12:30 بجے پہ حکمیاں جمعیاں گندیاں گلاں کرنا ہے پاکاں دے بارے گندیاں گلاں نہیں کری دیاں نہیں جی میں بولیا ہوں جی بولنا میرے نال میں دسدا پیا 12:30 بجے تو جمعیا کسی اروڑی تے کنجرا علی دے بارے گندیاں گلاں نہ کیتا کر تینوں اجے ساڈا پتہ کوئی نہیں اسی تے نسلی غلام آ ساڈا کیتا سن لے ساڈا رب بھی پا کے تے ساڈے رب دا نبی بھی پا کے صدقے نبی دے نبی دی ساری آل بھی پا کے جڑا ساڈے تو پڑھ پاتے نے جی وہ قرآن بڑا پڑھتے نے باقی بندہ موک مارے تیرے منہ دے وہ بھی چبے کر کے جیڑا مولا علی دے بارے تو حسین دے بارے بک بک کرے ساڈا نہیں لگتا بھاوے بڑا بڑا پیر ہوے جے سمجھ آ گئی ہوے اور نمازاں بڑیاں پڑھتا ہے تو قرآن میں داڑھی بڑی بڑی ہے داڑھی ویکھ کے نہیں مریدا جتھے بھی مریدا محمد مصطفیٰ دی آل تے یاراں دا پیار ویکھ کے مریدا ہے